ظالمو تسی جے یزید دا دفاع کرنا سی شمر دا ابن زیاد دا کوئی اور ممبر لب دے تسی رسول اللہ حسین دے نانے دے ممبر سے بہ کے یزید دی انکارت کر دے اور حسین برا کہندے شرم کرو دیونا دے پیو دا کوئی ممبر اوتھے چلے جا رسول اللہ دے ممبر جتھے رسول اللہ ممبر تے آپ بٹھاوندے سی حسین اوتھے جو کہیں گے تو اللہ ہدایت دے اینو کوئی نہ قصہ سمجھے اے میرے لون چرچیا اس پاروں کہ میں توحید نو دے صحیح معنی سمجھ اگر مسلمان اسلامی حکومت نہیں قائم کر دے مجرم انہاں دی کوئی نماز روزہ حج قبول نہیں ہونی اللہ نے آخیا جڑا اللہ اکبر کہیں گے اس کتنے سی میں بڑا تے تہاڈا صدر سی جڑا ریا کرو ہو رہا میرا حکم تو کوئی نہیں چل اس تو اللہ دی بڑائی بیان کر لی واقعہ کربلا سمجھو علی سمجھو تاکہ ذہناں وچ گل بوے بے شخصیتاں دا مسئلہ نہیں نہ کہ جنت دوزخ دا صرف اپنے چ اگ لاونی ہے کہ مسلمان جڑا اسلامی حکومت بدلے تڑپے ہو رہی دعائیں کرے روے تنہائی کر رہا وہ وقت آئے کہ قرآن چلے اور سنتے رسول سے یہ تم ایسی خالی ہو جائے کہا اسلام ہے